وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل
أرأيتم ما تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لهم شرك في السماوات ایتونی بکتاب من قبل هذا او اشارت من علم ان کنتم صادقین۔ او بندے آ تو رب نال ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ وچ اکھاں موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا گنج بخشے رنج بخشے لاجپالے غریب نواز دستگیر علا کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسے۔ حضرات محترم تو صحباب نو معلوم ہے کہ آج دا میں جو موضوع بیان کرنا ہے وہ ہے عقیدہ توحید۔ ایک ہے عقیدہ، ایک ہے عقیدت، ایک ہے عقد، تین چیزاں نے۔ مختصر حمد و ثنا تو بعد تو صحباب نے اے میری گل نو ذرا توجہ دے نال سمجھنا ہے کہ ایک عقد ہے، ایک عقیدت ہے تے ایک عقیدہ ہے۔ عقد دا مطلب ہوندا ہے عقدۃ النکاح کہ اس مرد دی فلاں عورت دے نال گنڈ وج گئی ہے نکاح دی۔ ہن اے جڑا مرد تے اس عورت تے اے عورت اس مرد تے دوویں ایک دوسرے تے حلال نے۔ دوسری ہے عقیدت کہ عقیدت دے اندر آ کے انسان نو جڑے ادب دے اصول نے وہ بھول نہیں جانے چاہیے۔ جس طرح کہ عقیدت دے اندر آ کے یہودیاں نے کیا عزیر اللہ دا بیٹا ہے، عیسائیاں نے کیا عیسیٰ اللہ دا بیٹا ہے تے مریم نعوذ باللہ اللہ دی بیوی ہے۔ مشرکین نے مکہ نے کیا فرشتے اللہ دیاں بیٹیاں نے، تے آج دے نام نے ہار مسلمان نے کیا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نور من نور اللہ کہ نبی پاک توبہ معاذ اللہ اللہ دے نور جو نور نے۔ اے دا نام ہے عقیدت دے اندر آ کے انسان محبت دے اندر عقیدت دے اندر غلب کر دیتا۔ تیسرا ہے عقیدہ، جب تک تیرا عقیدہ درست نہیں انی دیر تک تیری عقیدت کم نہیں آئے گی۔ جنی دیر تک تیرا عقیدہ درست نہیں، عقیدہ توحید ہے جڑا درست انسان دا ہونا چاہیے۔ میں چھوٹی جئی سمپل جئی مثال دے کے جھٹکی جئی تے اپنی گل نو اگے لے کے چلاں گا۔ حضرات محترم، عقدۃ النکاح دا مطلب ہے کہ اس عورت دی فلاں مرد دے نال نکاح دی گنڈ وج گئی ہے تے جدوں شادی ہو جائے انسان دی، اگر سالن دے اندر مرچ یا نمک تیز ہو جائے تے انسان نو برداشت ہے، اگر
कपड़े धुपे ना मिलन ते बर्दाश्त है, अगर लड़ाई झगड़ा हो जाए ते बर्दाश्त है, हर किस्म दा कम बर्दाश्त है, अगर औरत जुबान दराज है ते तां भी बर्दाश्त है, अगर कोई भी मामला है दुनिया दा ते तू ओदे नाल कंप्रोमाइज कर लेना है, अगर तू घर दे अंदर आवे तेरे बिस्तर ते तेरी बीवी दे नाल दूसरा खामद होवे ते ओ बर्दाश्त तेनू नहीं। क्यों बर्दाश्त नहीं? अल्लाह फरमांदे ने कि तेरी उस औरत दे नाल निकाह दी गंढ वज गई है, तेनू ओदे नाल दूसरा मर्द शरीक वारा नहीं खांदा। कल क़यामत दा दिन होएगा, मेरे दरबार दे अंदर आएगा, ओए मैं रब कल्ला वां। अल्लाह ओ लफ्ज़े अल्लाह जिदी जमा भी नहीं तस्निया भी नहीं, जिस नाम दी जमा नहीं तस्निया नहीं, ओदी जात दी जमा ते तस्निया किस तरह हो सकदी? ओ अल्लाह है। फरमाया तेनू अपने नाल अपनी बीवी दे बिस्तर ते दूसरा शरीक वारा नहीं खांदा। ओ जड़ा रहमान है, जड़ा हर चीज तो बेनियाज है, ओदे नाल हर किसे नू शरीक ठहराई जाना है। कोई जनाब फलां बाबा है ते ओ मुश्किलां आसान करदा है, कोई करदा है हर चीज दे, कोई बारिशां पाण वाला है, कोई हवावां चलाण वाला है, कोई धियां देण वाला है, कोई पुत्र देण वाला है। मैं अज दे इस अजीम शान खुतबा जुमातुल मुबारक दे अंदर तुसां हबाब दे सामने कुरान और सुन्नत दी रोशनी दे अंदर अकीदा तौहीद बयान करांगा, ते जरा तुसां हबाब ने गौर करना है। तनकीद दी ऐनक नू उतार के खुतबा जुमा नू सिमात फरमाओ। अल्लाह दे कुरान पढ़ी जाना ते तर्जमा करी जाना। आओ जरा अल्लाह दे कुरान ते गौर करे जे। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सब कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह फरमांदे ने कुल आरा आई तुम मा तदऊन मिन दूनिल्लाह अरूनी माजा खलकू मिनल अर्जी अम लहुम शिरकुन फिस समावात ईतूनी बिकिताबिम मिन कबली हाजा औ अशारतिम मिन इल्मिन इन कुन्तुम सादिकीन। अल्लाह फरमांदे ने आ दुनिया जहान दे लोगो, मैं रब नू छड्ड के जिन्हां दी इबादत कर दिओ, मैं रब नू छड्ड के जिन्हां नू मुश्किल कुशा कहंदे हो, मैं रब नू छड्ड के जिन्हां नू हाजत रवा कहंदे हो, ओए मैं रब नू छड्ड के जिन्हां नू तुसी दस्तगीर ते गौसे आजम कहंदे हो, मैं रब नू छड्ड के जिन्हां नू तुसी मशर नूर खुदा कहंदे हो। ओए मेरा ऐलान नहीं, रब दा कुरान कह रहा लाहौर वाले अरूनी माजा खलकू मिनल अर्ज। ऐ जिन्हां नू तुसी पूजदे हो रब सवाल पे करदे ने, ओए पूजन वाले हो ओए इन्हां नू पुछो ते सही, इन्हां मेरी जमीन च पैदा की कीता है, इन्हां नू पूछो ते सही ना मेरी जमीन दे अंदर बनाया की है। अल्लाह सोना कह रहा है जमीना दा लेंटर पाया इंज फर्श बिछा दिता है, ते मैं रब ने आसमान बगैर पिलरा तू खलार दिते ने, ते मैं रब ने ओए मैनू रब नू छड्ड के इन्हां दी जिन्हां दी तुसी पूजा करदे हो, इन्हां नू जिन्हां नू पुकारदे हो, इन्हां नू पुछो
تے صحیح انہاں میری زمین دے اتے پیدا کیتا ہے تے کتے اللہ دا قرآن اعلان کر رہا ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ فرماندے نے موت تے زندگی نو بنان والا میں رب ہاں اللہ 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 واہ قرآن ان تے شاید دے ڈرام بھی مٹھے نہیں جنی میرے رب نے تیرے اندر مٹھاس رکھ دیتی ہے جنی مٹھاس میرے رب نے اس قرآن دے اندر پیدا کر دیتی ہے آ میں تینوں قرآن دا ایک اور مقام سناواں تے تیرے ایمان نو اور تازہ کردہ چلا جاواں اللہ اکبر اللہ دے قرآن دا بائیاں سپارہ نکل آیا ہے اللہ فرماندے نے اے دنیا جہان دے لوگو میں رب نو چھڑ کے جنہ نو تسی پکار دے ہو میں رب نو چھڑ کے جنہ دی پوجا کر دے ہو اللہ دے نے انہاں نو سوال تے کرو ذرا یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر اللہ فرمان دینے اے دنیا جہان دیو لوگو میں رب نو چھڑ کے جنہاں نو من دیو میں رب نو چھڑ کے جنہاں نو حاجت روا کہیں دیو میں رب نو چھڑ کے جنہاں نو مشکل کشا کہیں دیو جنہاں نو دستگیر تے غوث اعظم منگ دیو اللہ دا اعلان سن لو اللہ دینے کون ہے جڑا راتاں نو دناں دے اندر تبدیل کرن والا ہے وہ کون ہے جڑا دن نو رات دے اندر تبدیل کرن والا ہے وہ کون ہے جن نے سورج نو مشرق والنو کاٹ کے تے مغرب والو غروب کر دیتا ہے اللہ اکبر اگے میرے رب نے نچوڑ کٹ دیتا ہے اللہ فرمان دینے ما یملکون من قطمیر اے دنیا جہان دیو لوگو اے ایک کھجور جڑی کھان دیو اے دی گٹک دے اتے ایک جناب اللہ نے ایک تاگا درمیان دے اندر رکھیا ہے بعض نے کیا اے دی اتے جڑی چلی ہے اے دے بھی مالک نہیں جنہاں نو تسی الہ کہیں دے ہو جنہاں نو تسی مشکل کشا کہیں دے ہو جنہاں نو تسی غوث اعظم تے دستگیر کہیں دے ہو جنہاں نو تسی بگڑیاں بنان والا کہیں دے ہو اے ڈوب دیاں تارن والے تے تر دیاں نو ڈوبن والے اللہ فرمان دے نے کل قیامت دا دن ہوئے گا اے دنیا جہان دے سارے بابے کٹھے ہون گے اللہ فرمان گے میدان محشر لگا ہوئے گا اینج جناب میدان محشر لگائے اللہ دی عدالت لگی ہے اے دنیا جہان دے لوگ سارے جمانے انہاں نو پوچھیا جائے گا
اوے تسی انہاں نوں کہا سی ساڈے نام دیاں نظروں نیازاں دیو، ساڈے نام دیاں دیگاں دے دیو، ساڈے نام دے بکرے دے دیو، ساڈے نام دے جناب چڑھاوے چڑھا دیو۔ اے جڑے بابے نے جڑے قبراں دے اندر جنہاں دی تسی پوجا کر دیو، وہ جنہاں نو تسی مشکل کشا کہندے ہو، جنہاں نو حاجت روا کہندے ہو، جا قرآن جا کے گھر دی اندر تو پڑھ لوی، اپنا ذرا تنقید دی اینک نو اتار کے پڑھ لوی۔ اللہ فرماندے نے یکفرون بشرککم، اے سارے انکار کر دین گے۔ اللہ میں نو نہیں پتا اللہ اے کی عمل کر دے رہنے، اللہ مینوں نہیں پتا اے میرے نال کی کر دے رہنے، اللہ میں تے نہیں کیا میری قبر تے دیگاں دے آجے، اللہ میں تے نہیں کیا اللہ میری قبر تے چڑھاوے چڑھایا جے۔ آ میں تیری ملاقات ایک رب دی چھوٹی جئی مخلوق دے نال کراواں تے اپنی بات نو اگے لے کے چلاں۔ اللہ فرماندے نے اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون۔ اللہ فرماندے نے انج جدو جناب نبی سلیمان تے او دی قوم والیاں نو بارش دی ضرورت پئی ہے، انج بار چٹیل میدان دے اندر نکل گئے نے، بار نکلے نے تے ایک رب دی مخلوق ہے، چھوٹی جئی مخلوق ہے جدا نام ہے چیونٹی، جنوں کیڑی کہندے ہو۔ اے کیڑیاں اپنیاں بلاں دے اندروں باہر نکلیاں نے۔ لاہور والیا جے کیڑی دا عقیدہ سن کے بھی تو عقیدہ توحید نو نہیں اپنانا تے پھر میرا اے مشورہ تینو جین دا فائدہ ہی کوئی نہیں۔ آ کیڑی نے تینو عقیدہ توحید دس دیتا ہے۔ اے کیڑی نے نبی سلیمان دے لشکر نو ویکھیا ہے، آندیو کیڑیو اپنی اپنیاں بلاں دے اندر داخل ہو جاؤ، نبی سلیمان تے او دا لشکر آ رہے ہے، کتے منو تے توانو اپنے پیران دے تھلے روند کے نہ چلا جائے۔ مفسرین نے لکھیا ہے اے کیڑی انج الٹی ہوئی ہے تے اپنے ہاتھ تے بازو لتاں آسمان وال اٹھائیاں نے تے کی کہہ رہی ہے، اللہم انی خلق من خلقک، اے میرے یا اللہ میں بھی تیری مخلوق چوں ایک مخلوق آں۔ اللہ سونیا بارش دی لوڑ پہ گئی ہے، اللہ اکبر اللہ اکبر۔ ادھر رب دا نبی ہے او جناب کیڑی دیاں آوازاں سن والا، ہر مخلوق دی آواز نو سمجھن والا رب دا نبی ہے، لیکن کیڑی کی تینوں تے مینوں سمجھا رہی ہے۔ اگر مدد منگنی ہے تے عرش والے رب کو لو منگنی ہے، اگر اولاداں منگنیاں نے تے عرش والے رب کو لو منگنیاں نے، اگر جناب پتر لینے تے اپنے رب کو لو منگنا ہے، بیٹیاں لینیاں نے تے رب دا کنڈا کھڑکانا ہے، اگر کاروبار دی اندر کمی آ گئی ہے تے اس مالک حقیقی دا کنڈا کھڑکانا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تائیں تے محبت دے نال میں کیا کرنا وا، آ اٹھ تے رکھ قرآن اگے، آ اٹھ تے رکھ قرآن اگے، او کیڑی رنیاں رب رحمان اگے۔ انہیں عرض نکیتی سلیمان اگے، کو لا الہ الا اللہ،
موتی لب دنیوں بیابان وچوں مچھی لب دنیوں ریگستان وچوں تے بابا پوت لب دنیوں قبرستان وچوں پڑھ لا الہ الا اللہ توتا بیٹھا بولے بیری تے کدی اج دے توتیاں نوں وی اللہ انج دے توتے والی سمجھ عطا کر دوے توتا بیٹھا بولے بیری تے میں کانوں جانی تیری تے رو رب دی آس دلیری تے کو لا الہ الا اللہ نہیں سمجھے تو میں جھٹکی جئی مثال دے دیواں حل شور زمین وچ حل شور زمین وچ جونے کیوں دانے کنک دے پن کے زمین وچ بونے کیوں تے تھان چھڈ کے پوچھل او تھان چھڈ کے پوچھل چونے کیوں پڑھ لا الہ الا اللہ مشرک دی مت وجیے یہ تھان چھڈ کے تے پوچھنا چاہندا ہے اللہ اکبر آ میرے ویر میں تینوں عقیدہ توحید دس رہا ہوں اللہ فرماندے نے جڑا دنیا تو چلا گیا او میت او جدو دنیا تو چلا گیا او سندا کچھ نہیں ان تدعوہم لا یسمعوا دعاءکم اللہ فرماندے نے جڑا قبر دے اندر چلا گیا ہن بابا جی دنیا تو گئے نے اب پچھلے دن اخبار چاہے ہی مولانا نواز شہباز شریف صاحب غسل دے رہے نے بابے اور انو قبر دا غسل دے رہے نے ہن جدو دنیا تو چلا گیا انہوں جناب نواندے بھی آپ نے میت والے پھٹے تے بھی آپ پانا ہے پھر انہوں غسل بھی آپ دینا ہے کفن بھی آپ دینا ہے پھر منجی تے پانا ہے قبرستان لے کے جانا ہے تو پھر دعا کی پڑھنی ہے اللہم اغفر لی حیینا مریا تے ہے ہی نہیں نا وحیینا پھر کبے نا کیونکہ بابا جی تے مرے ہے ہی نہیں جنازہ بھی آپ پڑھنا ہے اللہم اغفر لی حیینا ومیتنا پھر قبر چ بھی آپ لانا ہے تو پھر اتے منا موئی مٹی بھی پانی ہے پھر سنگے مر بھی لانی ہے ہن زمین تو اتے وے جناب دی میت اگے وے میت آمینہ دلال دی ہووے میت ابو بکر صدیق دی ہووے میت جناب فاروق اعظم دی ہووے جناب میت عثمان ذوالنورین دی ہووے میت جناب علی المرتضیٰ دی ہووے میت کسے بھی امام دی ہووے میت کسے بھی ولی دی ہووے جدوں جناب زمین تو اتے وے او در رکوع نہیں سجدہ نہیں جدو زمین تو 4 فٹ ٹھائیں تھلے وے ادو سجدے بھی کیتی جانا ہے رکوع بھی کیتی جانا ہے ادو تیریاں مشکلوں تے رہ کے حل نہیں کر سکیا تائیں تے میں کیا کرنا وا اوے میرے ویر جڑا داتا ہے ایک تیرا داتا ہے لاہور والا میں کہنا وا داتا اوے دین والا ہر چیز دین والا جڑا داتا ہے او مشکل کشا ہوندا ہے مشکلاں آسان کرن والا ہوندا ہے جڑا داتا ہے اونوں نیند نہیں آوندی اوے میرے ویر جڑا داتا ہے او دی بیوی بھی نہیں جڑا داتا ہے او دی اولاد بھی نہیں جڑا داتا ہے او دے بچے نہیں او دے رشتہ دار نہیں عزیز و اقارب نہیں تو کمیں گا کتے لکھیا ہے آ میرا دل کردا میں تینوں اللہ دا قرآن سناواں اللہ فرماندے نے الحمد
للہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ جڑا داتا ہے او دی اولاد نہیں، او دی جناب بادشاہت دے اندر کوئی شریک نہیں۔ کیڑا داتا ہے؟ اللہ دے قرآن دا 7واں پارہ اللہ فرماندے نے بدیع السماوات والارض انا یکون لہ ولد ولم تکن لہ صاحبہ وخلق کل شیء وہو بِكُلِّ شَيْءٍ علیم۔ اللہ فرماندے نے او میں وہاں کہ میری بیوی بھی نہیں، اس رب دی بیوی بھی نہیں، اس رب دے بچے بھی نہیں، اوہی رب جن نے ساری دنیا نو پیدا کیتا ہے تے ہر چیز نو جانن والا ہے۔ آؤ اللہ دے قرآن تے غور کرو، اللہ فرماندے نے قُلْ هُوَ اللَّهُ احد۔ اے او صورت ہے جدی ابتدا بھی احد ہے، جدی انتہا بھی احد ہے، جڑی مسلمانہ دے ہر بچے نو ہم دیئے، لیکن رحمان ملک نو یہ بھی نہیں سی آئی۔ انہوں کیا نا پوری کیوں نہیں پڑھی آندہ میں انہوں لکھ کے یہ نہیں کو دیتی، یہ مسلمانہ دے وزیر نے انہاں دے حال۔ تے اللہ فرمان دے نے قُلْ هُوَ اللَّهُ احد اللہ الصمد۔ کہہ دیو اللہ ایک او اللہ بے نیاز ہے۔ قادے تو بے نیاز ہے، میرا اللہ بی بی تو بے نیاز ہے، میرا اللہ بچیاں تو بے نیاز ہے، میرا اللہ اپنی اولاد تو بے نیاز ہے، میرا رب اپنے دادکیاں تو بے نیاز ہے، میرا رب اپنے سسرال والیاں تو بے نیاز ہے، میرا رب اپنے نانکیاں تو بے نیاز ہے، میرا رب عزیز و اقارب تو بے نیاز ہے۔ اللہ گل سمجھ اندر نہیں آئی، فرمایا اس سورت دا اگلا حصہ پڑھ لے، لم یلد ولم یولد۔ اللہ فرماندے نے نہ میں کسے وچوں جمیا ہاں نہ میرے وچوں کوئی جمیا ہے۔ کدھا سادہ جہا ترجمہ ہے، لیکن مشرک نو سمجھ نہیں لگ دی۔ ہر ختم تے ایک قرآن دی سورت پڑھی جاندہ ہے۔ میں کیا کدی تینوں پتہ لگ جاوے تو یہ سورت ختم تے نہ پڑھے۔ اللہ اکبر اللہ اکبر۔ وہ دنیا دیو لوگو اللہ دا ایک قرآن اعلان کر رہے ہیں، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ فرماندے نے اوہی رب جن نے زمین نو پیدا کیتا ہے تے ستاں آسماناں نو پیدا کیتا ہے۔ اللہ فرماندے نے جو کچھ زمین تے آسمان دے اندر ہے میں رب نے پیدا کیتا ہے۔ اے جڑے تواڈے بابے نے جڑے قبراں دے اندر چلے گئے نے آندے نے جی یہ مشکلاں آسان کر دینے، ساڈیاں دبیاں تارن والے نے، تینوں بواشیر دا مسئلہ ہے تے جھاڑو جا کے چاڑ دے، تیرے سر دی پیڑ نہیں جاندی، کھبے ہاتھ تے کڑا پالا دور ہو جائے گی۔ جناب کیے دلے دے ہاتھ دے اندر تو انج جناب چھری نو پکڑا دے بلاواں نہیں لتھ دیاں۔ اے میرے ویر او تو نمک لے کے کھا لے، تیریاں درونی بیماریاں دور ہو جان گیاں۔ آ میں تینوں اللہ دا قرآن سناواں تے تیرے ایمان نو تازہ کردہ چلا جاواں۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ۔
قرآن دا ترجمہ تو کر جا کے پڑھ لوی وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما یستوی الاحیاء ولا الاموات ان اللہ یسمیع من یشاء وما انت بمسمیع من فی القبور۔ اللہ فرماندے نے اے دنیا جہان دیو لوگو انا تے سجاکھا برابر ہو سکدے نہیں، ویکھن والا تے انا برابر نہیں، اندھیرا تے روشنی برابر نہیں ہو سکدی، دھوپ تے چھاں برابر نہیں ہو سکدی۔ واہ میرے اعمال کا کیا قرآن نازل کیتا ہی، ہر چیز نو کھول کھول کے میرے رب نے بیان کر دیتا ہے۔ اللہ فرماندے نے مردہ تے زندہ بھی برابر نہیں۔ میں کیا اپنے بابیاں نو ہتھی غسل دینا ہے، انہاں نو چنگی طرح نوانا ہے، ستنجا انہاں نو کرانا ہے، سارا کچھ کرنا ہے، کدی جوندیاں نو ہاتھ لا کے ویکھاں ورا، جوندیاں نو ہاتھ لاندا کوئی؟ آپ بندہ غسل کردا ہے، آپ نہاندا ہے۔ تے اللہ فرماندے نے وما یستوی الاحیاء والاموات، کہن لگا قبراں دے اندر مردے سن دے نے۔ میں کہا کس طرح سن دے نے؟ کہنے لگا جدو قبرستان اندر جاندے ہو کی کہی دا السلام علیکم یا اہل القبور، ٹھیک ہے آندھا سن دے نے تے دوستوں نو سلام کہی دا نا۔ تے میں کیا قرآن آندھا ہے وما یستوی الاحیاء والاموات، جڑے مردے نے سن دے نہیں۔ میں تیری مننا کہ قرآن دی مننا؟ میں کیا اپنے کنا دیاں کھڑکیاں کھول کے سن لے، السلام علیکم ایک دعائیہ کلمہ ہے، نبی پاک جدو قبرستان دے اندر جاندے تے السلام علیکم یا اہل القبور کہیں دے، اس واسے آندہ وہ سن دے نے۔ میں کہا تینوں جواب آندہ ہے وعلیکم السلام، آندہ نہیں۔ میں کہا پھر انہوں کڈ لینا چاہیے دا، تینوں پا دینا چاہیے دا، کیونکہ انہیں تے سنیا ہے کہ تینوں نہیں سنیا گیا۔ اس واسطے مشرک دی مت وجی ہوندی ہے۔ تے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے الذی لہ ملک السماوات والارض، کون جڑا آسمان تے زمین دا مالک ہے، کون جدی زمین تے آسمان تے بادشاہی ہے۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ تے کتے میرا اللہ انجلان کر رہا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ تیاں پوت دیندائی رب سونا، ان گنت نال زر مال دے
ਲੋਕੀ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਮੂੰਹੋਂ ਸੈਕ ਦੇਨੇ ਉਹ ਸਿਰਫ ਧੀਆਂ ਦੇ ਕੇ ਟਾਲ ਦੇਵੇ ਕਿਤੇ ਪੁੱਤ ਵੀ ਨਹੀਂ ਕਿਤੇ ਧੀਆਂ ਵੀ ਨਹੀਂ ਉਹ ਦੋਵਾਂ ਜੀਆਂ ਨੂੰ ਕਰ ਬੇਹਾਲ ਦੇਵੇ ਕਿਤੇ ਔਲਾਦਾਂ ਧੀਆਂ ਤੇ ਪੁੱਤ ਦੇਂਦਾ ਕਿਤੇ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਇਹ ਮੇਰੇ अल्लाह दियां तकसीमां ने कि जिथे चावे मेरा अल्लाह तेनू पुत्र अता कर दवे जदों चावे तेनू धी अता कर दवे जिथे चावे रलवियां बारिशां पा दवे जिथे चावे कुछ भी ना दवे उन्होंने कोई पुछण वाला नहीं अल्लाहु अकबर अल्लाहु अकबर आओ जरा अल्लाह दे कुरान ते गौर करे आजे हुण मैं चोड़ी जी झलक इंसान तेरी पेश करन लगा वा अल्लाह ने मैनू भी पैदा कीता ते तेनू भी पैदा कीता अल्लाह दा कुरान ऐलान कर रहा है वलकद खलकनल इंसाना मिन सुलालतिन मिन तीन सुम्मा जअलनाहु फी करारिम मकीन सुम्मा खलकनन नुतफता अलकतन फखलकनल अलकता मुज़गतन फखलकनल मुज़गता इज़ामन फकसौनल इज़ाम लहुमा सुम्मा अंशअनाहु खल्कन आखर फतबारकल्लाहु रब्बुल आलमीन। अल्लाह फरमांदे ने दुनिया जहान दे लोग मिट्टी दे जनाब बुत ते बना सकते ने लकड़ी दे बुत ते बना सकते ने पत्थर दियां मूर्तियां ते बना सकते ने लेकिन अगर एक गंदे जे पानी दे नुतके तू इंसान बना सकदा ते कल्ला मेरा रब भी बना सकदा मेरी ते तेरी अल्लाह ने तखलीक बयान कर दी थी है। अल्लाह फरमांदे ने वो दुनिया जहान दे लोगो मैं रब नू छड़ के ते गैरुल्लाह नू मनन वाले हो अल्लाह दा चैलेंज भी सुन लो। अल्लाह फरमांदे ने वो केड़ी जात है कि जिन्ने जनाब तेरे मां दे रहम दे अंदर एक गंदे जे पानी तू एक तेरा गोश्त दा लोथड़ा पैदा कीता फिर मेरे रब ने दे अंदर हड्डियां नू चला दिता फिर मेरे रब ने इन्हां हड्डियां दे उत्ते मांस नू चढ़ा दिता अल्लाह ने तेरा ढांचा बनाया है। अल्लाह फरमांदे ने सारी दुनिया मैं बनाई है ते कुन कुन कह के बनाई है। अल्लाह सोने आसमान बनाए ने फरमाया आसमान बनाए ने आसमान ते जमीन बनाई है इहदे अंदर जो कुछ है वे मैं रब ने कुन कह के बनाया ओ इंसान तेरी ते मेरी वारी आई। अल्लाह फरमांदे ने खलक तू बिया दैया मैं सार चीज नू कुन कुन कह के बनाया इंसान तेनू मैं कुदरत दे हत्थां नाल गुन गुन के बनाया। अल्लाह फरमांदे ने ओ दुनिया जहान दे लोगो ओ केड़ा रब है जिन्ने जनाब मां दे रहम दे अंदर तेनू जनाब रिज़क भी मुहैया कीता 9 महीने दे अंदर केड़ी जात है जड़ी तेनू ते रिज़क पहुंचांदी रही है। अल्लाहु अकबर इसे लई मुहब्बत दे नाल मैं क्या करना वा सारी दुनिया अल्लाह पाक बनाई है
सांझी होर शरीक नसानी काईए। सारी दुनिया अल्लाह पाक बनाईए, सांझी होर शरीक नसानी काईए। मुर्गी दे विच आंडा ना कोई रोशन दानुसदा, रोजी पिया देंदा एक नगरानुसदा। कीती डाई फिट ते रखिया सच्चाए, बाहर निकलिया चू चू करदा बचाए। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अल्लाह फरमांदे ने ओए मैं रब नू छड़ के दूसरियां नू इलाह मनन वालिओ। मुर्गी ने अंडा दिता है, फैसलाबाद दे अंदर गड्डियां ते लोड होया, लाहौर दे अंदर आया, उकाड़े दे अंदर चला गया है, मुल्क दे मुख्तलिफ इलाकियां दे अंदर चला गया है। अल्लाह फरमांदे ने मेरी रबूबियत नू वेखना ही, मेरी तौहीद नू वेखना ही ते इधर वेखना। ये आंडे दे अंदर दो चीज़ां ने, एक जर्दी एक सफेदी है। फरमाया मुर्गी ने अंडा दिता है, एक गड्डियां दे अंदर लोड होया, कई 100 किलोमीटर दा सफर करके आया है। अल्लाह फरमांदे ने मेरी रबूबियत नू वेख ले, मैं जर्दी ते सफेदी नू मिक्स नहीं होण दिता। जिदी जर्दी ते सफेदी मिक्स हो जाए ओनू गंदा आंडा समझ के टोकरी दे अंदर सुट देना, ओनू गंदा आंडा समझ के जनाब रूड़ी दे उत्ते सुट देना। आसमान को आवाज आउंदी है, अगर तू दुनिया जहान दे लोको, अगर तुसी तौहीद दी सफेदी दे अंदर शिरक दी जर्दी नू मिक्स करके आओगे, मैं रब भी गंदा आंडा समझ के जहन्नम दी टोकरी दे अंदर सुट देंगा। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि कल क़यामत दा दिन होएगा, अब्दुल्ला दे दुर्रे यतीम हर इंसान दी सिफारिश करनगे, हर बंदे दी सिफारिश करनगे, लेकिन अब मेरे पैगंबर ने सिफारिश नहीं करनी, ते एक मुशरक दी सिफारिश नहीं करनी। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। केड़ा रब है? अल्लाहुल्लज़ी जअला लकुमुल अर्ज़ करारन वस्समाअ बिनाअन वसव्वरकुम फअहसना सुवरकुम वरज़क़कुम मिनत तय्यिबात ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। ओ रब, जिस रब ने तेनू इन्ना खूबसूरत बनाया, और रब ने तेनू इन्ना हुसीन बनाया, वो इंसान जरा तसव्वुर दी निगाह नाल सोचिया कर, अगर मेरा रब तेरियां अखियां नू पीछे ला देंदा, तेरा नक ते जनाब अगे लग जांदा, किन्ना अजीब लगना सी तू। लेकिन मेरे रब ने तेनू खूबसूरत बनाया। अल्लाह फरमांदे ने दुनिया वालिओ, मैं रब ने तुहाडे हाथ बनाए ने ते दो बनाए ने। अल्लाह दो ही लगे ने। फरमाया पैर दो ने, अल्लाह सोनिया पैर भी दो ने। फरमाया मैं रब ने कान भी तेरे दो बनाए ने, मैं रब ने तेरियां अखां भी दो बनाइया ने। अल्लाह गल समझ अंदर नहीं आई, पैर भी दो बनाए नी, हाथ भी दो बनाए नी, मेरे अमाल का कान भी दो बनाए नी, अल्लाह सोनिया अखियां भी दो बनाइया नी। फरमाया मेरे बंदे, मैं रब ने सिर तेरा एक बनाया। अल्लाह ये समझ नहीं आई। फरमाया तेरा सर इस तू एक बनाया कि तेरा सर भी एक ते झुकान वास्ते मेरा दर भी एक सर एक दर ते झुकदा सोना लगदा,
ایک سر در در تے چکدا سونا نہیں لگدا. اللہ اکبر اللہ اکبر. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو. اللہ فرماندے نے یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیہ. واو قربان جاواں انج نبی زکریا نے جدوں جناب بی بی مریم سلام اللہ علیہا نو ویکھیا نا انج جدوں ویکھیا اے تے کی کہندے نے آندے نے اے مریم بند کمرہ اے اے دے اندر بے موسم پھل کتھوں آ گئے نے. اے مریم انگوراں دا تے موسم نہیں تیرے کول میسر نے. اے مریم اے دے سیباں دا بھی موسم نہیں تیرے اگے میسر نے. تے بی بی مریم نے جڑی گل کیتی ہے اوے مریم کتھوں لینی تے رب نے رہندی دنیا تک لئی قرآن بنا دیتا ہے. قال یا مریم انا لکی ھذا قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب. تے جدو ویکھیا نا تے نبی زکریا کہن لگے اللہ تو اس چیز تے قادر ہے جس دروازے دا کمرے دا دروازہ بھی بند ہے اے دی کھڑکی بھی کوئی نہیں بوا بھی کوئی نہیں باریاں بھی کوئی نہیں. اللہ تو بے موسم پھل مریم نو عطا کیتے نے بچی نو تے مالکا منو بھی پتر عطا کر دے. نبی زکریا نے بھی کدا کنڈا کھڑکایا ہے اللہ دا تے عمر کنی 120 سال 120 سال. فرمایا اللہ منو بھی پتر دے دے. فرمایا جبریل نو اللہ نے حکم دیتا ہے جبریل جا میرے نبی کو جا سلام پھیرن تو پہلا ہی زکریا نو خوشخبری سنا دے کہ میں رب نے تینو جڑا پتر دینا ہے او دا نام یحییٰ تے او نبی ہوئے گا. نام بھی میرے رب نے رکھ دیتا ہے. فرمایا اللہ جبریل نو پوچھ رہے نے زکریا علیہ السلام. فرمایا جبریل میں بڑھا ہو گیا ہاں بیوی بھی میری بانج ہو گئی ہے تے پتر کیویں ہوئے گا. فرمایا قال کذالک اللہ یفعل ما یشاء. فرمایا زکریا جی یہ تے پتہ منو بھی نہیں یہ تے پتر جانے تے پتر دین والا جانے. اللہ اکبر اللہ اکبر. نبی نے بھی کنڈا کھڑکایا تے اپنے رب دا کھڑکایا. میں قربان جاواں رب العالمین نے اعلان کر دیتا ہے اوے بندے ہاتھ تو رب نال ناتا توڑے آ جن تیرا ایک ایک جوڑ جوڑے آ اکھاں وچ وچ اکھاں موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے. ویکھو میرے رب نے گھر ہے کمال چھڈیا بنا تھمیاں دے آسمان نو کھلار چھڈیا. تھما تھما نہ کوئی دیتے بولنے سارے اختیار میرے اللہ کول نے. او تیاں دے وے پت دے وے اس دی رضا او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا. لکھ پاوے کھنجواں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے.
ویکھو کر ہے رب نے کمال چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا او زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے میں قربان جاواں رب العالمین کیڑا رب العالمین جدیاں میں صفتاں بیان کر رہا واں پانی تے زمین نو کھلار چھڈیا بدلاں وچوں پانی دا فوارا کڈیا سمندراں چوں کٹھے سمندراں چوں کدے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے چڑی تے ممولوی چڑی تے ممولوی شنگارے رب نے مورا اتے ویکھو کیویں رنگ چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر اللہ کو دعا ہے کہ اللہ صحیح معنی دے اندر عقیدہ توحید تے چلن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.